دی سمجھ آنی چاہیے آواز بھی شکتی کر دیا اج دی عظیم الشان فقید المثال محفل حسن قرت دے اندر تسی احباب اللہ دی توفیق و رحمت دے نال تشریف فرما ہو بڑے بڑے نامور قرائے کرام تلاوتاں فرما بھی رہے ہیں اور انشاءاللہ ہوں گیاں بھی میں انتہائی مختصر وقت دے اندر صرف چند معروضات تساں احباب دے گوش و گزار کرنیاں چاہنا بالکل سادہ جے انداز دے دیکھیے یہ فطری بات ہے کہ گفتگو کرنے والا انسان اپنے مقام اور منصب دے اعتبار دے نال جتنا اہم ہوئے گا او دی بات نو اتنا ہی زیادہ توجہ دے نال سنیا جائے تسی احباب بڑے ذوق والے ہو اور محبت والے ہو سارے میری باتاں سن رہے ہو ذوق اور شوق دے نال اگر ایسے جگہ تے کوئی علاقے دا وزیر آ جائے مشیر آ جائے اور مسجد کے اندر آگے گفتگو کرے تو اگرچہ وہ قرآن کریم دی الفاظ دی ادائیگی اچھی نہ بھی کر سکے لیکن تسی بھی جانتے ہو اس بات نو کہ شاید اتنے لوگ ہی اور باہروں آ جان دی بات نو سنن واسطے کیوں کہ وہ مقام اور منصب بڑا ہے کوئی باہر دو چار ہوٹر والیاں گڈیاں ہو گیا ان دا گرد دے لوگ جڑے کدی مسجد دے اندر نہیں بھی آئے وہ بھی آ جان توجہ مقام اور مرتبے کو دیتی جاتی ہے میرے بھائیوں جتنا کوئی بڑا ہوئے اتنی زیادہ توجہ اور اہمیت جس کتاب کی اسی تلاوت کر رہے ہیں اور جس کتاب کو تسی سن رہے ہیں ایک اس ذات کا کلام ہے اس ذات دیاں باتاں نے اس ذات دی گفتگو ہے کہ مقام اور منصب دے اعتبار دے نال بے مثال ہے او دے برابر دا کوئی ہو ہی نہیں سکتا کلام الملوک ملوک الکلام کہیں نے بادشاہوں دا کلام بھی بادشاہی ہوتا ہے لیکن ایک سوال ہے کہ اتنے بڑے بادشاہ دی بات نو توجہ دے نال کیوں نہیں سنے گا اگر اسی کسی بہت بڑے منصب والے کی بات نو اہمیت نہ دواں گے اور انہی بات کو توجہ دینا نہ سنا گے تو وہ ناراض ہوئے گا اور جیڑی قوم اللہ ذوالجلال کی بات کو اہمیت نہ دوے اور اے ہوئی شکوہ پیغمبران کل قیامت والے دن کرنا ہے الیوم نختم علی افواہہم حضرات میں دو چار مثالاں تساں احباب کے سامنے بیان کرنی چاہ رہے ہیں قرآن دی ابتدا ہو رہی ہے الف لام میم تو قاری حضرات انشاءاللہ اپنے تلفظ دی ادائیگی دے نال پڑھیں گے میں بھی محبت دے نال دو چار باتاں کرنیاں نے انشاءاللہ اور میں امید کرنا کہ تسی اسے محبت دے نال ہی سنو اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم
ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ پہلے لفظ دے اندر اللہ ذوالجلال نے عربی زبان دے اندر قرآن نازل فرما کے، عرب معاشرے دے اندر قرآن نازل فرما کے، اور عربی زبان دی فہم و فراست دے اندر عبور رکھنے والے لوگوں دے اندر قرآن نازل فرما کے پہلے لفظ دے اندر ہی چیلنج فرما دیتا، فرمایا الف لام میم۔ او قرآن دی حقانیت دے اوپر شک کرنے والوں، پیغمبر دی ختم نبوت کو ٹھکرانے والوں، پروردگار عالم نے قرآن کریم کو نازل فرمایا عربی زبان دے اندر، اور اللہ جلال چیلنج فرما رہے ہیں کہ الف لام میم دا مطلب بیان کر کے دکھلاؤ، دسو الف لام میم دا معنی کی۔ اور پھر اگے اللہ جلال دا قرآن 1400 سال گزر گئے اور قیامت تک آنے والے لوگوں کو اس بات کا چیلنج دے رہے آئی، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ اس کتاب دا ایک ایک حرف، اس کتاب دا ایک ایک نقطہ، اس کتاب دا ایک ایک زبر اور زیر اور شد اور مد اللہ جلال نے سب شک و شبہ تو بالا تر پیدا فرمایا ہے۔ اگر کتاب کی حقانیت دے اندر کوئی شک ہے، قرآن دے محفوظ رہنے دے اندر کوئی شک ہے، اللہ اکبر کبیرہ، یا پھر اس قرآن دے متبادل تسی کوئی بنا سکتے ہو، تو پھر جاؤ اللہ جلال دا چیلنج ہے، فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ جلال دے قرآن دی حقانیت، اللہ دے قرآن دا چیلنج، اللہ اکبر۔ حضرات بات میں کر رہا کہ جتنا کوئی بڑا ہوئے گا اوہی بات بھی اتنی ہی بڑی ہوئے گی، اوہی بات نو اہمیت بھی اتنی زیادہ دی جائے گی۔ اوے میرے مسلمان بھائی ذرا غور کری میری بات دے اوپر۔ آج دنیا دے اوپر سوشل میڈیا دا بڑا دور ہے، سوشل میڈیا نے انسان دے قلوب و اذہان دے اوپر غلبہ حاصل کر لیا ہے، اللہ اکبر۔ آج بچہ اپنے ہاتھ دے اندر موبائل لے کے پھرتا ہے، توجہ کرنا تسی جناب موبائل دے اندر بڑے بڑے لوگوں دے نال رابطے کرتے ہو، اور رابطہ وقت ہوندا ہے اس موبائل دیاں جدائیاں نو برداشت نہیں کرتے، اپنے سرہانے رکھ کے سوتے ہو۔ اوے رات دی کسے تاریکی دے اندر تیرے کسے پیارے، تیرے کسے محبت کرنے والے دا تینوں میسج آ جائے، پیغام آ جائے، موبائل دی تھوڑی جی حرکت ہوندی ہے تے تیریاں نیندریں اڑ جاندیاں نے، تو بے قرار ہو جانا ہے، اللہ اکبر کبیرہ۔ جلدی دے نال تو اٹھ کے اس میسج کو پڑھنا ہے، اس پیغام کو پڑھن تو بعد پھر رپلائی بھی کرنا ہے، ادا جواب بھی دینا ہے۔ کوئی دنیا دا تیرا کوئی دوست، دنیا دا تیرا کوئی تعلق والا، دنیا دے تیرا کوئی محبت کرنے والا تینوں میسج کردا ہے، تینوں پیغام بھیجدا ہے، تو بے قرار ہو جانا ہے۔ جتنی دیر تک تو دے پیغام نو پڑھنا لوے تینوں چین نہیں ہوندا، تینوں آرام نہیں ہوندا۔ اور میرے پیارے مسلمان بھائی، تو کیسا اللہ جلال دا بندہ ہے کہ تینوں پیدا کرنے والے خالق اور مالک دا پیغام آیا ہے، اللہ جلال دا میسج آیا ہے۔ تیری زندگی دے 20 سال گزر گئے، تیری زندگی دے 40 سال گزر گئے، تیری زندگی دے 70 سال گزر گئے، تو کبھی زندگی دے اندر پڑھے ہی نہیں، تو
کدی زندگی دے اندر دا ترجمہ ہی نہیں پڑھیا، تو کدی زندگی دے اندر گوارا ہی نہیں کیتا کہ مینوں پیغام بھیجنے والا مینوں کی کہنا چاہ رہا ہے، میرے نال کس قسم دی باتاں کرنی چاہ رہا۔ اللہ اکبر۔ حضرات اللہ جلال دا کلام جے، کسی انسان دا کلام نہیں، اے اللہ جلال دی چٹھی ہے، اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، بھیجنے والا اس نو سونا رب رحمان ہے، ہاتھ جبریل جو چٹھی رسان ہے، طرف محمد کھلی الہیہ۔ اللہ جلال کا پیغام۔ اور دوسری بات اللہ اکبر، اس کتاب کو معمولی نہ سمجھے آئے، انہوں بے مقصد نہ سمجھے آئے۔ اللہ جلال نے اس کتاب کو نازل فرما کے پوری دنیا دی انسانیت دے دلوں دی کایا کو پلٹ دیتا۔ اللہ اکبر۔ ایک تبدیلی والی کتاب ہے، انقلاب والی کتاب ہے۔ اس کائنات کے اندر سب تو بڑا انقلاب لے کے آئے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر۔ حضرات رات توجہ کرنا، میرے پیغمبر جس معاشرے کے اندر آئے، اللہ کا قرآن کہہ رہا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ لوگ کھلی گمراہی کے اندر مبتلا ہے، خود فراموشی کا شکار میں، انسان دا پتہ نہیں، انسان کو اپنے خالق کی پہچان نہیں۔ ایسے معاشرے کے اندر آگے بھی میرے پیغمبر نے جڑا انقلاب دنیا تے وپا فرمایا ہے، آپ نے بڑے بڑے قیمتی ہیرے تراشے، وہ ملتان والیا جا تاریخ اٹھا کے دیکھ لے، میرا پیغمبر پانوں بندے امپورٹ کر کے نہیں لے کے آیا، اس سے معاشرے دے وچوں ہیرے تراشے کہ چشم کائنات نے دیکھیا، آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان نکلے تے ذوالنورین، آئے تے علی ابن ابی طالب نکلے تے حیدر مرتضی، آئے تے خالد ابن ولید نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس نکلے تے مفسر قرآن، آئے تے ابن مسعود نکلے تے فقیہ اعظم، آئے تے حنظلہ نکلے تے غسیل الملائکہ، آئے تے حمزہ نکلے تے سید الشہداء، آئے تے ابو عبیدہ ابن جراح نکلے تے امین امت، آئے تے ابو ہریرہ نکلے تے سید المحدثین، حضرات آئے تے رحمت نکلے تے رحمت، آئے تے صحابی نکلے تے صحابی، آئے تے خائن نکلے تے امین، آئے تے جرواہے نکلے تے حکمران، آیا حبشے دا کالا بلال نکلے آتے دنیا دا امام۔ کیسا انقلاب، ایک کس طرح آئی تبدیلی آئی کس طرح ہے؟ حضرات رات توجہ کرنا، میں اپنے پرو بات نہیں کرنی چاہ رہا، اللہ کا قرآن اعلان کر رہا ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِذْ كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میری بات سنو، تسی قاری عبدالسلام عزیزی صاحب دی
زبان دے وچوں جدوں قرآن سننا انہوں نے ایک سانج ہی بڑی لمبیاں آیتاں پڑھنیاں نے تے تسی جذبات کے جا کے سبحان اللہ کہنی ہے میں کوئی سادہ یہ انداز نال پڑھ رہے ہیں میرے ورگی بھی سبحان اللہ کہہ رہے ہو قرآن تے وہی ہے نا اللہ جلال کی قسم ہے یہ ہوئی تے قرآن دا اعجاز ہے کہ کوئی بندہ بڑے اچھے لہجے دے نال پڑھے یا کوئی میرے جیسا سادہ انداز سے نال پڑھے قرآن اپنا اثر رکھدا ہے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر انقلاب لے کے ترتیب تے ذرا غور کرنا پہلے کیے یتلو علیہم آیاتہ اس تو بعد ویزکیہم اس تو بعد ویعلمہم الکتاب والحکمہ اللہ اکبر وہ قرآن سنا کے میرے پیغمبر نے تزکیہ فرمایا انہاں کے قلوب و اذہان دا اس معاشرے دی تطہیر فرمائی کفر و شرک کو پاک کر دیتا رسم و رواج کو پاک کر دیتا بدعات اور خرافات کو پاک کر دیتا اس کے بعد وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ سمجھ نہیں آئی ایجے سمجھ نہیں آئی اے دیکھو نا برتن دے اندر معمولی جی بھی گندگی ہوئے نا معمولی جی او دے اندر تسی آب زمزم بھی پا دے ہوتے وہ بھی نہ پاک ہو جائے چیز رو پاک اور صاف رکھن واسطے برتن دا پاک اور صاف ہونا ضروری میرے پیغمبر نے سب تو پہلے عقل و شعور دے برتن کو پاک اور صاف کیتا ہے کیتا کدے نالے یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ یہ تو برتن پاک ہو گیا ہے اس تو بعد وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اکبر تائیں تے مرد کرنا جا رہے ہیں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہار مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہار پیغام اعلانو جنا سین لایا نبی نال رل کے لٹیاں بہار میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے نازل اس پیارے تو صدقے تو قرآن دے نال تو قرآن دے نال وہ دل نو لگا لے اے قرآن دے جی منافع ہزارہ اللہ اکبر کبیرہ حضرات نے توجہ کرنا میرے کو وقت تو کم میں جس بات کی طرف توجہ دلانی چاہ رہا انسان کی زندگی دو چیزوں کا مجموعہ ہے ایک ہے انسان کا جسم اور ایک ہے انسان کی روح اللہ اکبر ایک کامل انسان بنتا ہے اور جب انسان دے جسم دے وچوں روح نکل جائے اللہ اکبر ایک لمحے دے اندر چودھری صاحب حاجی صاحب سیٹھ صاحب مفتی صاحب علامہ صاحب سارے ایک لمحے دے اندر سارے صاحبان دے وچوں میت دے اندر تبدیل ہو جاندے اللہ اکبر کبیرہ ایک لمحے دے اندر لوگ کہتے ہیں میت کو غسل دیتا ہے کہ نہیں دیتا جنازہ کدوں اٹھایا جائے گا روح نکل گئی اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ کرنا اور ملتان والے آج تو بیمار ہو جائے سائنس نے بڑی ترقی کر لی ہے اللہ اکبر لوگوں نے بڑی ایجادات کر لی ہے کہیں دے ان
کورونا دی بھی ویکسین آ گئی ہے، کورونا دی بھی دوائی تیار ہو گئی. کوئی بندہ کسی کو بخار چڑھ جائے وہ ڈاکٹر دے کول چلا جائے، کسی دے سر میں درد ہو جائے وہ ڈاکٹر دے کول چلا جائے، کسی دا بلڈ پریشر دا مسئلہ بن جائے وہ ڈاکٹر دے کول چلا جائے، کسی دے ہارٹ دا مسئلہ بن جائے، گردے دا مسئلہ بن جائے، کوئی جسم تکلیف ہو جائے ڈاکٹر دے کول جاندے ہو دوائی لین واسطے. میرا ایک سوال ہے کہ جدوں روح بیمار ہو جائے تے پھر کی کریے؟ روح بیمار ہو جائے پھر کیڑا دنیا دا ڈاکٹر ہے؟ کدھر چلی گئی سائنس؟ میں سائنسداناں کو پوچھنا ہوئے روح دا علاج کون کرے گا؟ روح دا علاج کون کرے گا؟ اللہ اکبر کبیرہ. اگر کسی دی روح بیمار ہو جائے وہ کدے کو جا کے علاج کروائے؟ اللہ اکبر کبیرہ. حضرات انسان دی روح بھی بیمار ہو جاتی ہے، روح انسان دے جسم دے وچوں نکل بھی جاتی ہے. ایک اور بات ذرا اینو ایتھے رکھیا ہے. اللہ اکبر کبیرہ. اسی شیطان دا مقابلہ کرنا ہے، شیطان بندے دا دشمن ہے. سرکار مدینہ نے فرمایا کہ شیطان انسان دے جسم دے اندر ایویں گردش کردا ہے کمجری دم جویں خون گردش کردا ہے. اللہ اکبر. اج ہر مسلمان دی خواہش ہے میں شیطان تے کو بچ جاواں، شیطان دا میں مقابلہ کراں. اوے کیویں کرو گے شیطان دا مقابلہ؟ اونوں ہاتھ دے نال پکڑیا نہیں جا سکدا، اونوں گولی نہیں ماری جا سکدی، اونوں لاٹھی نہیں ماری جا سکدی. وہ انسان دے جسم دے اندر داخل ہو جاندا ہے. اللہ اکبر. واہ کتے مینوں یاد آیا حکیم امت علامہ اقبال رحمت اللہ علیہ انہیں بڑا پیارا جواب دیتا ہے. کہتا کوئی انسان وہ جدوں تیری روح بیمار ہو جائے گی، جدوں تو شیطان دا مقابلہ کرے گا تو پھر دنیا دے کسے اسلحے دے نال نہیں بلکہ شیطان دا مقابلہ اگر ہو سکتا ہے تے قرآن دی شمشیر نال ہی ہو سکتا ہے. قرآن دی شمشیر نال، قرآن دی شمشیر دے نال شیطان دا مقابلہ ہو سکتا ہے. اللہ اکبر کبیرہ. اور آئیے اللہ جلال نے اس قرآن میں کس طرح علاج بنایا ہے. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. بنایا ہے قرآن نو پڑھیا کرو، قرآن نو پڑھیا کرو. تسی جناب دلہن نو تورن لگیا او دے سر دے اوپر سایہ کر دے ہو، قسم نے آ واسطے قرآن رکھے ہے. گلافاں دے اندر تسی جناب لپیٹ کے قرآن رکھے ہے. اللہ پاک نے قرآن نو شفا کیا ہے، شہد نو بھی شفا کیا ہے. تے کدی کسی بندے نو تسی ویکھے ہے کہ انہیں شہد دی بوتل گل چ پائی ہوئے، شہد دی بوتل گل چ بنی ہوئے؟ او میرے بھائیو شہد نو کھاؤ گے تے شفا ملے گی. قرآن دی تلاوت کرو گے، قرآن دے اوپر عمل کرو گے تے شفا ملے گی. الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. ایڈا اونچی تسی نعرہ مارے نا میں کہنا سارے ملتان نے ستے اٹھ کے بہ گئے ہون گے. یہ نعرہ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ قرآن. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اللہ اکبر کبیرہ. وہ حضرات دیکھو نا قرآن ہے نا، قرآن میرے رب نے چیلنج دیتا ہے. تائیں تے برطانوی دارالعوام دے اندر اتھوں دے وزیر گلیڈ سٹون نے ایک دفعہ قرآن نو لہرا کے بات کہی سی کہ اگر مسلمانوں نو ختم کرنا چاہتے ہو تے اس کتاب دا کوئی علاج سوچو. جب تک یہ کتاب انہاں دے درمیان موجود ہے اسلام نو ختم نہیں کیتا جا سکتا. یہ بھی اسلام دی حقانیت ہے. او مینوں دسو اے بات مینوں دسو کہ کفر ساڈے قلوب و اذہان دے اوپر غلبہ حاصل کر چکے ہے. اے دے باوجود انہاں نو تکلیف کس
بات دی ہے کہ کدی امریکہ دے اندر انہاں دا پادری ٹیری جونز قرآن دے اوراق نو جلاندا ہویا نظر آوندا ہے، کتے قرآن دے ٹیشو پیپر بنائے جا رہے ہیں، کتے میرے پیغمبر دے خاکے بنائے جا رہے ہیں۔ اوے تکلیف کس بات دی ہے انہاں نو؟ مسئلہ کی ہے، ایک ہی مسئلہ ہے حضرات، ان کا اور میرا کیا مقابلہ ہے؟ میں اپنی تمام کمزوریوں کے باوجود اس اعلیٰ تہذیب کو اپنے ساتھ لے کر چل رہا ہوں۔ اللہ کی توفیق کے ساتھ میرے پاس وہ عظیم کتاب ہے کہ وہ عصر حاضر کا کفر دیکھ رہا ہے اپنے معاشرے کو تباہ ہوتے ہوئے، اور میرا کیا مقابلہ ہے؟ تم کتے کے بچے کو گود لینے والے، میں انسان کے بچے کو گود لینے والا۔ اے تو اپنے ملک کے اندر اولڈ ہوم بنا کے اپنے والدین کو ساری زندگی ایڑیاں رگڑنے پہ مجبور کرنے والے، اور میرا دین ماں کے قدموں کے نیچے جنت کو قرار دینے والا، باپ کی رضا کو رب کی رضا کہنے والا۔ اور تیری تہذیب کے اندر ہم جنس پرستی کو قانونی حیثیت حاصل ہے، میں حیا کی نعمت لے کر پوری دنیا میں حیا کے چرچے عام کرنے والا، اس گندی تہذیب نے ایک نہ ایک دن ختم ہونا ہی تھا۔ آج عصر حاضر کا فرعون اسلام کے نیل میں غوطے کھاتا ہوا نظر آ رہا ہے، ان کی تہذیب اپنے خنجر سے خودکشی کرتی ہوئی نظر آ رہی ہے۔ یہ میرے رب کا وعدہ ہے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ رب ذوالجلال کی قسم ہے، آپ دیکھ رہے ہیں کہ اس وقت اسلام کی سب سے زیادہ پیش قدمی جس محاذ کے اوپر ہے وہ یورپ کا محاذ ہے۔ اس کو کہتے ہیں حقانیت، اس کو کہتے ہیں سچائی، اس کو کہتے ہیں بول بالا، اس کو کہتے ہیں عظمت، اس کو کہتے ہیں فتح اور کامرانی۔ انشاءاللہ الرحمن تم اپنی گندی تہذیب سمیت عنقریب زمین بوس ہو جاؤ گے۔ رب کا قرآن قیامت تک چمکتا رہے گا، دمکتا رہے گا انشاءاللہ۔ امام ابن میں دو باتاں اور عرض کرنی ہیں تے انشاءاللہ پھر اپنی بات ختم کریں۔ حضرات امام ابن قیم رحمت اللہ علیہ نے اپنی کتاب کے اندر ایک بڑی پیاری بات لکھی، فرماتے ہیں کہ جدوں بچہ دنیا دے ہوندا ہے نا، اودوں کہندا ہے زبان حال دے نال اللہ ذوالجلال نو، اللہ جی تسی اج میرے رزق دا ایک دروازہ بند کر دیتا ہے، رزق دا دروازہ بند کر دیتا ہے۔ ماں دے پیٹ دے اندر رزق مل رہا سی، اج وہ دروازہ بند ہو گیا۔ اوے ماں دے پیٹ دے اندر رزق دینے والا کون ہے؟ تے دنیا تے رزق دینے والا کون ہے؟ سوچ کے دسیا نہیں۔ پھر لڑائیاں کس بات دیاں نے؟ پھر جھگڑے کس بات دے ہیں؟ پھر تھانے کچہریاں کیوں پرے نے؟ پھر اللہ دے دین تو دوری کس بات دی ہے؟ اللہ کا تے وعدہ ہے وما من ارض وما فی الارض وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها، بلکہ اللہ پاک نے تے بات ہی رزق تو شروع کی تھی، الحمدللہ رب العالمین۔ تو رزق دینے والا کون ہے؟ اونچے اللہ کا ذرا تھوڑے ہے اونچا نام لو، اللہ ذوالجلال۔ تو تائی تے کہنے والا بڑی پیاری بات کہے گی، ساری دنیا اللہ پاک بنائیے، اور شریک نسانی گائیے، کہہ دو سبحان اللہ۔ ساری دنیا اللہ پاک بنائیے۔ ماشاءاللہ قاری حضرات تشریف لے کے آ رہے ہیں، موتی بکھیرن گے، تسی اپنے دامن دے اندر سمیٹو گے، ذرا توجہ کرنا۔ ساری دنیا اللہ پاک بنائیے، اور شریک نسانی کائیے، اے مرغی دے وچ انڈا نہ روشن تا مسدا، روزی پہ
دیندہ اوتھے ایک نگران صدا دائی کیتی فتن رکھیا سجائے باہر نکلے جوں جوں کردہ بچائے تے دیکھ لو بنیادی فہم و فراست اجے کسے قاری صاحب کو پڑھنے واسطے نہیں گیا کسے استاد دے کول سیکھن واسطے نہیں گیا کسے کاریگر دے کول علم حاصل کرنے واسطے نہیں گیا اللہ اکبر تے ہو گئے آئے بلی نو ویکھ کے ماں ول بھجدا نسدا آ گیا دشمن آ گیا ماں نو دسدا آ گیا دشمن آ گیا ماں نو دسدا اوے سجن دے دشمن دی کنے گل سمجھائیے سانی اور شریک نزانی گائیے اوے زبان حال دے نال کہندا اللہ جی تسی میرے رزق دا دروازہ بند کر دیتا ہے آسمان تو آواز آندی ہو میرے بندے اوے رزق دے معاملے دے اندر پریشان نہ ہوئی ایک بند کیتا ہے تے دو کھول دیتے نے ایک بند کیتا ہے تے دو کھول دیتے نے اللہ اکبر وہ بالکل عاجز انکسار کمزور لاچار اللہ اکبر کبیرہ یہ چودھری صاحب دی بات کر رہے ہیں پھڑنے خان دی بات کر رہے ہیں وزیر صاحب دی بات کر رہے ہیں اٹھ بیٹھ بھی نہیں سکتا سوائے رول تو کچھ نہیں کر سکتا اللہ فرماتے ہیں میں دو دروازے کھول دیتے نے تے 2 سالوں تو بعد یہ 2 دروازے بھی بند ہو گئے ماں دا دودھ چھڑوا دیتا گیا ہن کی اللہ جی میرے رزق دے 2 دروازے بند ہو گئے نے اللہ فرماتے ہیں میرے بندے تے میں اپنے ذمہ لے لے آئے نا 2 بند کیتے نے تے 4 کھول دیتے نے دودھ اناج پانی اور گوشت دودھ اناج پانی اور گوشت 4 دروازے کھول دیتے ہیں یہ ہن جناب پڑھ رہے ہیں تے وڈا ہو رہے ہیں تے جوان ہو گیا آسمان تو آواز آندی ہے ملتان والے اوے میرے بندے رزق مل رہا ہی اللہ جی مل رہا ہے دیکھ لیں مہنگائی بڑی ہو گئی ہے اللہ جی پھر بھی مل رہا ہے نا اللہ جی بالکل مل رہا ہے کوئی پریشانی اللہ جی میں آپ ہی کالا پہ جانا ملتا دے پہ آئیے اللہ اکبر کبیرہ اللہ فرماتے ہیں میرے ذمہ جتنی مرضی مہنگائی ہو جائے رزق تے پہنچے گا رزق تے ملے گا لیکن یاد رکھی ان نال میں تینوں بڑا بھی کر دیتا ہے ان تو بالغ بھی ہو گیا جوان بھی ہو گیا عقل و شعور بھی مل گیا ہے اللہ اکبر تے اللہ جی میں کی کرنا ہے اللہ فرماتے ہیں میری فرما برداری کریے میری نافرمانی کر اے نہ 4 دروازے وچوں تے تینوں رزق ملتا رہے گا لیکن اس تو اگے میں غیر مشروط نہیں چلا گا اس تو اگے ایک میری شرط ہے اللہ جی وہ کیڑی شرط ہے اللہ فرماتے ہیں میرے بندے میں آسمان تو قرآن نازل کیتا ہے میں آسمان تو قرآن نازل کیتا ہے اپنے محبوب پیغمبر دے قلب اطہر دے اوپر اے میرے بندے اس قرآن دی رہنمائی دے اندر زندگی گزارنی پڑے گی اگر میری بن کے آئے گا کہ میں اپنی بات دے اوپر قائم رہاں گا جتنا بند کراں گا تو ڈبل دے دیا گا حضرات پھر ایک وقت ایسا بھی آیا کہ دنیا تو چلا گیا ہر بندے نے جانا ہر بندے نے دنیا تو جانا ہے اللہ اکبر حضرات مٹے نامی ہو کے نشان کیسے کیسے مکی ہو گئے نامکاں کیسے کیسے زمین کھا گئی آسمان کیسے کیسے جگہ دل لگانے کی دنیا نہیں ہے ایک عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ اکبر کبیرہ حضرات رات توجہ کرنا اے جناب دنیا تو چلا گیا تے زبان حال نہ لگیدا اللہ جی اج میرے رزق دے 4 دروازے بند کر دیتے ہیں 4 دروازے بند کر دیتے نے تے ملتان والیا پھر رب العالمین کی طرف اعلان کی ہوتا ہے امام صاحب لکھتے نے کہ اللہ جلال فرماتے ہیں میرے بندے نہیں پریشان نہ ہوئے اوے تو میری من کے آیا نا میرے کلام نو سینے دے نال لگا کے آیا نا اوے تو میری گلاں دی اہمیت کرتا ہے تے میں بھی اپنے وعدے دے اوپر قائم ہاں ادھر میرے ال دیکھو میں بھی اپنے وعدے دے اوپر قائم ہاں ماشاءاللہ ماشاءاللہ نعرہ تکبیر اللہ نعرہ تکبیر اللہ عبد السلام عزیز صاحب
भाजी मेरा टाइम ज़ाया ना करो, इधर देखो इधर तवज्जो मेरी तरफ बस। कारी साहब हुन कारी साहब ने तुसी हो सारी रात अल्लाह दी तौफीक नाल हज़रात जरा तवज्जो करना, तवज्जो है किधर? बड़ी मेहरबानी हज़रात जरा तवज्जो करना मेरी बात। मैं आखिरी बात अर्ज़ करनी है सारिया। वो बंदा दुनिया तो चला गया, बंदा दुनिया तो चला गया। अल्लाह फरमाते ने तू मेरियां गल्लां मनदा होया आया है। ओ मेरे बंदिया मैं 4 दरवाजे बंद कीते ने ते जन्नत दे 8 दरवाजे खोल दिते ने। 8 दरवाजे जन्नत दे खोल दिते। अल्लाह जुल जलाल दा कुरान। मोबाइल लेंदे हो ना जी, नवा मोबाइल लेंदे हो ते डब्बा पैक ओदे विचों एक मोबाइल निकलदा है, एक ओदी बैटरी निकलदी है, होर की निकलदा, चार्जर निकलदा है, हैंड फ्री निकलदी और एक छोटी जी किताब निकलदी। छोटी जी किताब जिन्हों कहते हैं मैनुअल बुक। उस किताब के ऊपर लिखे है कि तुसी इस मोबाइल को इस्तेमाल किवें करना, किस तरह इस्तेमाल करना। उस किताब के ऊपर लिखे है मुकम्मल। वो वक्री गल है कि माशाअल्लाह असी मोबाइल के मामले अंदर आलम फाजल ही इन्ने हैं कि हर शय जुबानी याद, लेकिन वो ऊपर लिखे है कि हर चीज मोबाइल दी केड़ा बटन नपोगे तो यह फंक्शन होएगा, यह बटन नपोगे तो यह होएगा। हुण मेरे भाइयों जेड़ा बंदा उस किताब दी हिदायत के मुताबिक मोबाइल नू करेगा इस्तेमाल, ओदा मोबाइल सही काम करेगा, ओनू फायदा पहुंचाएगा और वो जल्दी खराब नहीं होएगा। ते जेड़ा बंदा एवें बेवकूफां दी तरह अखां बंद करके बटन नपी जाएगा, वो उस मोबाइल का फायदा नहीं उठा सकता और मोबाइल हो जाएगा जल्दी खराब। ये मोबाइल बनाया इंसान ने, किने बनाया? बोलो, इंसान ने बनाया, इंसान ने बनाया। और इंसान को किने बनाया? अल्लाह जुल जलाल ने। तो इंसान ने मोबाइल बना के छोटी जी किताब लिख दी है, ओदा पूरा तरीका अल्लाह जुल जलाल ने इंसान को बनाया। इंसान को बनाने तो बाद अल्लाह जुल जलाल ने आसमान तो एक मैनुअल बुक उतारी है जिसका नाम है कुरान मजीद। कुरान मजीद आसमान को आवाज आती हो मेरे बंदे इस किताब की रहनुमाई के मुताबिक जिंदगी गुजारेगा ते जिंदगी गुजरेगी तेरी सुकून दे नाल, इज्जत दे नाल और वकार दे नाल। तेरे अपनी तरफों ही बेवकूफा की तरह जिंदगी गुजारी गया ते फिर जनाब बहुत जल्द राहे रास्त तो भटक जाएगा, जन्नत के रास्ते तो हट जाएगा। हज़रात एक कुरान है, एक कुरान ने रब्बे जुल जलाल दा तारुफ करवाया। इस कुरान ने इंसानियत को शऊर अता फरमाया। कुरान जिहदे सीने दे अंदर है, अज तुसी ओदी इज्जत करदे हो। ओए कुरान जिस गुलाफ के अंदर लपेट दिता जाए तुसी उस कपड़े की इज्जत करदे हो। कुरान दे नाल इज्जत मिलदी है और जेड़ा बंदा कुरान के रस्ते तो हट जाए ओदा हशर की हुंदा है? जेड़ा अजकल मुल्तान के मुफ्ती का हो रहा है, नाम निहाद मुफ्ती का हो रहा है। हज़रात एहो जे मुफ्ती और नाम निहाद सोशल मीडिया के अल्लामे अपने आप को कहलवान वाले एक दीन के दाई और मुबल्लिग नहीं हो सकते, बल्कि एक अगियार दे गुमाश दे और इस्लाम के नाम के ऊपर बहुत बड़ा धब्बा ने। मैं इस बात का मुतालबा करना चाह रहा अज की इस अजीम व शान प्रोग्राम की वसादत के नाल मुल्तान के उलमा नूं चाहिए जिन्हां दे नाल इस मसद की तौर पे इस नाम निहाद मुफ्ती का ताल्लुक है कि वो मुत्तफिका तौर पे इहदे नालों बरात का ऐलान करन। और मैं मीडिया के नुमाइंदियां नूं भी ये बात कहांगा कि अज तुसीं ओहदा मजाक उड़ा रहे हो, हालांकि कई सालों तो ओहदियां खवास्तां मंजर आम दे ऊपर ने, इहदे बावजूद ओहदी बात नूं अहमियत दी जाती है और ओहदी बात नूं इस्लाम दे एक बहुत बड़े रहनुमा की बात तस्वुर किया जाता है। ऐसे लोग इस्लाम के दुश्मन से हो सकते हैं, इस्लाम दी जड़ां नूं खोखला करन दे एजेंडे के ऊपर गामजन से हो सकते हैं, ये अगियार दे गुमाश्ते से हो सकते हैं, ये किसी के वजीफा खौर से हो सकते हैं, इस्लाम के हमनवा और इस्लाम के सिपाही नहीं हो सकते। असी ऐसे लोगों के नालों ऐलाने बरात करने और इंशाअल्लाहुर रहमान असी ऐसे लोगों को बेनकाब करते रहांगे, ऐसे लोगों की कमर नूं तोड़ते रहांगे और पूरी दुनिया का ताल्लुक रब दे नाल और रब दे कुरान दे नाल जोड़ते रहांगे। कहो इंशाअल्लाह।
انشاءاللہ ساڈا ایسے لوگوں کے نال کوئی تعلق نہیں. ہاتھ کھڑا کر کے وعدہ کرو اے نام نہاد علامے فہامے اور ایسے مفتیاں دے نالو اعلان برات کرو. لو پھر میں اپنی بات کو ایتھے ختم کرن لگے ہاں. چنگی مندی اوے سجنا کو لو تے 100 بار ہو جاواں دی یار یاران دا او گلا نہیں کر دے تے اصل پری تے جنان دی او علم دانا مان کری دو تے نا آکھی میں پڑے گزارنے کی توفیق عطا فرمائے. 22 جنوری نو سیرت النبی کانفرنس انشاءاللہ